بسم اللہ الرحمن الرحیم الا تنصروه فقد نصره اللہ اذ اخرجه الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فأنزل اللہ سکینۃ علیہ وأیدہ بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ رحیم و کریم نے سانوں اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا نہ فرمان دے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے ہے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیہ تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ ان سارے دیا قبرہ نور دلال منور فرمائے جنہ دے ذریعے اے دین ساڑی تک پہنچا اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے۔ صاحبو عزیز ساتھیو دوستو بزرگو قابل صد احترام محترمہ مکرمہ معصمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شانوں میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہیں، اس دے اندر اللہ احکم الحاکمین نے دو ہستیاں دا تذکرہ فرمایا ہے۔ اونا دے وچوں ایک ہستی دا نام ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور دوسری ہستی ہے آپ دے یار غار جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ آج چونکہ جمادی الثانی دی 22 تاریخ ہے اور آج دا دن خلیفۃ المسلمین جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی وفات دا دن ہے۔ کتنا بڑا المیہ ہے ساڑھے ملک دے اندر کہ بہت سارے لوگوں اس بات دا علم نہیں، نہ کوئی حکومتی سطح تے
نہ ملکی سطح تے لوگاں دے اندر اس بات نو اجاگر کیتا گیا، کیونکہ ساڈے اداریاں دے اندر ساڈے معاملات دے اندر اونا لوگاں دا قبضہ ہے جو جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ دے خلاف زہر اگل دے نے۔ او کیویں برداشت کرن گے کہ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ ہوئے، لیکن او تذکرہ کرن نہ کرن، جنہ دا تذکرہ اللہ دا قرآن کرے اونا دا تذکرہ مٹھا کوئی نہیں سکدا۔ جنہ دی شان اور عظمت آمنہ دے لال بیان کرن اور صحابہ دے نال محبت کرن والے بیان کرن، اونا دی شان اور عظمت نو کوئی کام نہیں کر سکدا۔ اور جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ او ہستی نے کہ 1,24,000 انبیاء تو بعد اللہ نے کائنات دے اندر نبیاں تو بعد انبیاء تو بعد کسے نو شان عطا کیتی ہے تے میرے نبی دے یار ابو بکر نو عطا کیتی ہے۔ ایک کیویں ہو سکتا ہے کہ میرے پیغمبر دے سسر اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے ابا جان، میرے پیغمبر دے رفیق سفر جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تے وہ ہستی نے کہ بڑیاں دے وچوں مرداں دے وچوں سب تو پہلا اگر میرے پیغمبر تے ایمان لے آندا ہے تے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے لے آندا ہے۔ اور بندہ جدو کسے دی بیعت کردا ہے، ایمان لے آندا ہے، بڑی جناب پون چھان کردا ہے او دے بارے، جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تجارت دی غرض تے مکے شہر تو باہر گئے سن، آئے واپس، کسے نے دسیا ابو بکر آمنہ دے لال نے نبوت دا دعویٰ کیتے کہ میں اللہ دا رسول ہاں، اللہ دا نبی ہاں۔ جناب ابو بکر اپنے گھر نہیں گئے، آ کے میرے پیغمبر دا دروازہ کھٹکھٹایا اور فرمایا سونیا میں اے سنیا ہے میں تو اڈا کلمہ پڑھ کے تے تو اڈا مرید بننا چاہنا۔ کوئی تحقیق نہیں کیتی کہ مینو کچھ دسو ایک کیویں ہویا، کیوں ہویا، کیسے ہویا۔ اور محبت دا تقاضا بھی یہ کہ سمعنا و اطعنا، ادھروں بندہ سنے تے ادھروں پھر فرما برداری شروع کر دے۔ اور پھر جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نا نام سی عبداللہ، جڑی کنیت ہے وہ ابو بکر سی، لقب آپ دا صدیق سی۔ اللہ نے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نو 3 بیٹے عطا کیتے، عبداللہ، عبد الرحمن تے محمد بن ابی بکر۔ اور آپ دیاں بیٹیاں اسماء رضی اللہ تعالیٰ عنہ، حضرت اسماء، حضرت عائشہ اور حضرت ام کلثوم، 4 شادیاں حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے کی تھیاں۔ اور میرے پیغمبر علیہ السلام تے سب تو پہلو ایمان لے آن والے اور ہر جگہ تے میرے پیغمبر دا دفاع کرنے والے، ہر جگہ تے میرے پیغمبر دا ساتھ دینے والے، ہر جگہ تے میرے پیغمبر دی خاطر مارا کھان والے، اور ہر مقام تے ہر جگہ تے سفر اندر حضر اندر دن رات بلا جھجک میرے پیغمبر علیہ السلام دی اتباع فرما برداری دے اندر گزاری۔ اور امام کائنات فرمایا کر دے او کائنات دے لوگوں، دنیا تے بڑے بڑے لوگاں دے احسانات نے
میں سارے دے احسانات دا بدلہ چکا چکیا، لیکن جڑے میرے تے احسانات میرے یار ابو بکر دے نے، اینا احسانات دا بدلہ میں دنیا تے نہیں دے سکیا، اس احسانات دا میں بدلہ نہیں چکا سکیا، اینا احسانات دا بدلہ کل قیامت دے دن رب العالمین آپ ہی عطا کریں گے۔ کیسی شان ہے میرے پیغمبر دے یار غار دی۔ اور پھر جدو مسجد نبوی دی تو سی ہوئی، سارے دے جنہ صحابہ دے گھراں دے دروازے مسجد نبوی دی طرف کھل دے سن، میرے آقا فرماندے نے سارے دے دروازے بند کر دیو، لیکن ابو بکر دا دروازہ بند نہیں کرنا، ابو بکر دا دروازہ کھلا ہی رہے گا۔ اور یارو اللہ پاک نے نبیاں تو بعد شان عطا کیتے تے جناب ابو بکر نو، میں نہیں کہہ رہا بلکہ اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ اللہ پاک نے نیازمت عطا کی دیاں نے، اللہ پاک نے میرے پیغمبر دے یار غار میرے پیغمبر علیہ السلام فرماندے نے دنیا دے لوگو، اگر میں کسے نو خلیل اپنا بناندا، میں اپنے ابو بکر نو اپنا خلیل بناندا، اے میرا ابو بکر اللہ نے بڑیاں شاناں عطا فرمائیاں نے، بڑا مقام عطا فرمایا۔ ایک دن میرے آقا علیہ السلام انج کر کے اپنے یار ابو بکر دے کندھیاں تے ہاتھ رکھے آئے، ادھر میرے پیغمبر نے انج کر کے جناب عمر دے کندھے تے ہاتھ رکھے آئے، میرے آقا انج کر کے مسجد نبی دے اندر آ رہے نے، نبی دے یار ویندے نے، نبی دے پرواندے ویندے نے، کہندے نے سونیا اگے بھی آندے ہو، اگے بھی مسجد دے اندر آندے ہو، پر جیڑا منظر اج بنے اج تو پہلوں کدی نہیں بنے آ۔ میرے پیغمبر دے وزیر، میرے پیغمبر دے مشیر جناب عمر تے جناب ابو بکر، میرے آقا انج کر کے اپنے یاراں دے کندھیاں تے ہاتھ رکھے آئے، انج کر کے میرے پیغمبر مسجد نبوی دے اندر داخل ہو رہے نے۔ او میرے پیغمبر دے یار ابو بکر کائنات دے اندر بھی میرے پیغمبر دے نال نے، سفر اندر میرے پیغمبر دے نال نے، حضر اندر میرے پیغمبر دے نال نے، جنگاں دے اندر میرے پیغمبر دے نال نے، احد اندر میرے پیغمبر دے نال نے، غار ثور اندر میرے پیغمبر دے نال نے، آج مسجد نبوی دے اندر بھی میرے پیغمبر دے نال نے، حجرے اندر بھی میرے پیغمبر دے نال نے، کل قیامت دے دن بھی میرے پیغمبر دے نال ہوں گے، تے کل جنت الفردوس اندر بھی میرے نبی دے نال ہی ہوں گے۔ کیسیاں شانہ نے، او یاری ہوئے تے پھر انج دی ہوئے، او کسے دے نال محبت ہوئے تے پھر انج دی ہوئے، جی میں جناب ابو بکر نے محبتاں کیتیاں نے، میرے آقا علیہ السلام دے پروانے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، اور پھر کہنا سارے صحابہ دے وچوں او 4 پیڑیاں جناب ابو بکر دیاں، میرے پیغمبر دے صحابی، میرے پیغمبر دے باپ جناب ابو بکر دے والد محترم حضرت ابو قحافہ بھی میرے نبی دے صحابی، جناب عمر بھی میرے نبی، جناب ابو بکر بھی میرے نبی دے صحابی، ابو بکر دا بیٹا بھی میرے نبی دا صحابی، ابو بکر دا پوتا بھی میرے نبی دا صحابی، ابو بکر دیاں بیٹیاں بھی نبی دیاں صحابیاں، ابو بکر دی ماں ام رومان اے بھی میرے نبی دی صحابیاں، بلکہ میرے آقا فرماندے نے او جن جنت دی حور دنیا تے ویکھنی ہوئے میرے ابو بکر دی والدہ ام رومان ویکھ لو۔
او جنت دی حور قرار دیتا ہے. کیسیاں شانہ بیان فرمائیاں نے, کیسیاں عظمتاں عطا کیتیاں نے, ہر جگہ تے میرے آقا علیہ السلام دا ساتھ دیتا ہے. بلکہ جناب عمر رضی اللہ تعالیٰ نے فرماندے نے, میں ایک دن اپنے دل دے اندر ایک خیال کیتا, آج میں ابو بکر نو نیکی دے اندر سبقت نہیں لین دینی, آج میں ابو بکر نو ودن نہیں دینا. او میرے نبی دے یار نے جڑے آپس دے اندر بڑا پیار کر دے, محمد الرسول اللہ والذین معہم اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود. کہندے نے آج میں ابو بکر نو ودن نہیں دینا, نیکی دے اندر ساڈی تا اے کوشش ہوندی ہے بھی کسے بھرا نے, کسے دوست نے, کسے ہمسائے نے او دے کو مہران گڈی ہے تے میں جناب او دے نالوں وڈی گڈی لینی ہے, او دی 5 مرلیاں چ کوٹھی ہے, میں 10 مرلیاں چ بنانی ہے. ساڈی سبقت دنیا دے معاملات دے اندر میرے نبی دے یار سبقت کر دے نیکی دے اندر, کہ نیکی دے اندر کیویں ودنا ایک دوسرے نالوں. میرے پیغمبر نے اعلان کیتا کہ آؤ اپنا مال اللہ دے رستے دے اندر دینا ہے. جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کیسی شان اللہ نے عطا فرمائی, گھر دا سارا سامان لیا کے میرے پیغمبر دے قدماں چ رکھ دیتا ہے. اسی تے 10 50 100 دین لگے 20 واری سوچنے ہیں. حالانکہ تانوں بھی پتہ ہے مینوں بھی پتہ ہے نصیباں تو ود کدی ملیا تے کسے دی کفن نو کدی جیب لگی, کدی کسے دے کفن نو جیب نہیں لگی, بلکہ وہ بھی مقدرہ دے اندر ہوئے تے ملدا ہے, وہ بھی انسان دے مقدر دے اندر ہوئے تے پھر ہی کفن بھی نصیب ہوندا ہے, وگرنہ کفن بھی نصیب نہیں ہوندا. او یارو اللہ دے رسے دے اندر دین لگے بخل نہ کریا کرو, وگرنہ وہ کوئی بندہ فوت ہون لگا نا, انہیں بڑی خوبصورت جتی بنوائی سی پہلو, انہیں اپنے بیٹے نو کہا بھی اے جتی میرے نال قبر دے اندر دفن کرنی ہے, اے بڑی قیمتی ہے تے قبر اندر نال ہی دفنانا ہے. نال ہی انہیں ایک نا رکا اپنے کسے دوست نو دے چھڑیا کہ جدو بڑا شور پوے تو لوگ منن نہ تے پتر میرا کہے بھی اینو وچ رکھنا ہے قبر دے اندر, اے رکا میرے بیٹے نو دے دینا. باپ فوت ہو گیا, ہن بیٹا کہہ رہا ہے کہ لوکو اے جڑی میرے ابو دی جُتی ہے نا بڑی قیمتی, اینو میں قبر دے نال ہی دفن کرنا ہے, قبر دے اندر باپ دے نال ہی دفن کرنا ہے. انہیں کہا یار اس طرح کدی ہویا ہی نہیں, اے ممکن ہی نہیں. انہیں کہا نہیں میرے باپ دی وصیت ہے. جھگڑا ہو رہا ہے, ادھر اس بندے نے رکا دیتا, ادھر لکھا ہے بیٹا مینوں پتہ ہے تو بحث کر رہا ہوئے گا, لوگاں دے نال جھگڑ رہا ہوئے گا, اے مینوں بھی پتہ سی کہ جتی بھی نال سائیاں جان دینی نہیں, تے تینوں میں صرف ایک اے پیغام دینا چاہتا سا کہ پترا میں بھی لکھاں کروڑاں دا مالک سا, آج جتی بھی سائیاں نہیں جان دیتی تیرے کہن دے باوجود, تے کالوں تیرے تے بھی یہ وقت آنا ہے جتے مال و دولت دے نشے دے اندر آ کے رب دی یاد تو غافل نہ ہو جانا. اس واسطے اگر اللہ نے مال دیتا ہوئے تے کثرت نہ رب دے رستے دے اندر دیا کر, وگرنہ اب کیا پچھتائے جب چوگیں چڑیاں کھیت. ایک وقت آئے گا لوگ دین والے بڑے ہون گے, لین والا کوئی نہیں ہوئے گا, وہ تو پچھتان گے. لیکن جدو آخری وقت ہوندہ ہے پھر بندہ بڑا سوچتا ہے کہ کاش میں کوئی نیکیاں کیتیاں ہوندیاں. دعا کرو اللہ سانو چنگی موت نصیب کر چھڑے, اللہ ساڑی سارے دی آخرت بہتر فرما چھڑے. جناب ابو بکر رضی اللہ تعالیٰ نو سارا مال کردہ چکے ہے,
لیا کہ میرے پیغمبر دے قدماں دے اندر رکھ چھڑے آئے. بلکہ اماں جی عائشہ فرما دیاں نے میرے آقا جے میرے آقا دے یارے غاریں جے دیوار تے ہاتھ مار دے نے اگر سوئی بھی ہوئے تے وہ بھی میں نبی دیاں قدماں چلے آ کے رکھ دیاں. ایک سوئی بھی میرے کار دے اندر ہوئے وہ بھی لے آ کے میں نبی دیاں قدماں دے اندر ٹھیر کر دیاں. ان کر کے سارا مال لے آندے ادھروں جناب عمر بھی آ گئے گھر دا ادھا مال لے کے آئے میرے پیغمبر دی خدمت دے اندر. میرے آقا فرماتے نے اے عمر کی لے کے آئے؟ فرمایا سونیا گھر دے اندر جنہ مال سی سارے وچوں نصف جیڑا ہے تواڈے کول لے آیا. میرے آقا فرماتے نے ابو بکر تو کی لے کے آیا؟ جناب ابو بکر فرماندے نے سونیا گھر صرف اللہ تے اللہ دے رسول دے محبت چھڑ کے آیا باقی سب کو جی لے آیا. باقی سب کچھ لے آگے تواڈے قدماں دے اندر رکھ دیتا ہے. ایویں تے اللہ نے شانہ نہیں عطا کیتیاں جویں میرے آقا انج کر کے ایک دن اپنے صحابہ دی مجلس دے اندر تشریف فرمانے. میرے آقا فرماندے نے کل جدوں قیامت دا دن ہونا کل میدان محشر دے اندر 50,000 سال دا دن ہوئے گا جدوں کئی بندے جہنم دی طرف جا رہے ہوں گے کئی رب دے نیک بندے جنتاں والے جا رہے ہوں گے. انج کر کے جنت دے 8 دروازے دے وچوں آوازاں مل گیاں آ جاؤ نمازاں پڑھن والے آ جاؤ صدقہ خیرات کرن والے آ جاؤ رب دے رستے دے اندر جہاد کرن والے آ جاؤ روزے رکھن والے آ جاؤ عمرے تے حج کرن والے. میرے آقا فرماندے نے صحابہ کچھ بندے ایسے بھی ہون گے جنہاں نو جنت دے 8 دروازے دے وچوں آوازاں مل گیاں ہر دروازہ کھوے گا آ میرے وچوں گزر جا آ میرے وچوں گزر جا. اللہ گنہگار تے بڑے ہیں اللہ تے جمعہ دا دینے اللہ تیرے بندے تیرا قرآن سن رہے نے تیرے نبی دا فرمان سن رہے نے اللہ گناہ بڑے نے اللہ زیادتیاں بڑیاں کیتیاں نے اللہ گنہگار بڑے ہیں اللہ بڑے پاپیاں پر سونے ربا تو تے آپ کہنے لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا. آ جاؤ میری رحمتاں تو نا امید نہیں ہونا. اے میرے اللہ تیرے اگے سی گھریا ساریاں کر رہے ہیں اللہ جنہاں نو کل میدان محشر دے اندر اللہ جنت دے 8 دروازیاں چوں آوازاں ملنیاں نے اللہ سانو بھی شامل کر لے. اللہ انہاں نو بھی انہاں مومناں دے اندر شامل کر لے. میرے آقا فرماندے نے او کنے خوش قسمت ہون گے جنہاں نو جنت دے 8 دروازیاں دے وچوں آوازاں پین گیاں. او اج کسے نو ایم پی اے اٹھ کے ملے کسے نو ایم این اے اٹھ کے ملے کسے نو فون کر دے وے کہ آجا میرے ڈیرے تے آجا میرے دفتر دے اندر بندہ جناب جُتی بھی نہیں پاندا تے بھج پیندا ہے. کیسا منظر ہونا ہے جدوں انج میدان محشر دے اندر انج جنت دے 8 دروازیاں چوں آوازاں مل گیاں میرے نبی دا یار غار اے شمع رسالت دا پروانہ او شمع رسالت او جویں انج کر کے اے پروانے شمع تے جمع ہوندے نے او شمع رسالت دا پروانہ او جان دا جس نو گل سمانا او شمع رسالت دا پروانہ او جان دا جس نو گل سمانا او یار صدیق رفیق نبی دام او یار صدیق رفیق نبی دام او بڑی خادم خاران دا بن یار نبی دے یاران دا. انج کر کے جناب ابو بکر فرماندے نے سونے جنہاں نو 8 دروازے وچوں آوازاں ملنیاں نے انہاں وچ کون کون لوگ ہون گے؟ میرے آقا فرماندے نے ابو بکر تو بھی انہاں دے اندر شامل ہوئے گا.
اے میرے یار ابو بکر تو بھی انہاں دے اندر شامل ہوئیں گا، انہاں دے اندر شامل ہوئیں گا جنہاں نو جنت دے 8 دروازے وچوں آوازاں مل گئیاں۔ اور میرے پیغمبر علیہ السلام دے یار غار جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ مال جان دولت اپنا سب کچھ قربان کر دیتا ہے۔ میرے آقا علیہ السلام ایک دن انج کر کے مکے دے اندر لوگاں نو تبلیغ کر رہے ہیں، ایک کافر بے ایمان نے میرے نبی دے گلے دے اندر صافہ پایا ہویا ہے، وٹ چاڑ رہے آئے، میرے پیغمبر نو مار رہے ہیں، آمنہ تے لال نو انج کر کے مار رہے ہیں۔ جناب ابو بکر دوڑ دے ہوئے آئے نے، کہندے نے بدبختو کیوں مار رہا جے، اے تے وہ اللہ دا نبی ہے جنہ دے پارے اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین۔ یہ تے رحمت بن کے آئے نے، یہ تے اخلاق دے منبع نے، یہ تے رؤوف الرحیم نبی بن کے آئے نے، یہ تے پیار کرنے والے نے، کیوں مار دے ہو؟ انہوں نے میرے نبی نو چھڑ دیتا ہے تے جناب ابو بکر نو پھڑ لیا ہے، بڑا ماریا، بے ہوش ہو گیا، کار آئے چک کے کر لے آندہ، ادھروں جناب ماں خدمتاں کر رہی ہے، جدوں آنکھ کھول دیئے ہوش آندہ ہے، سب تو پہلوں میرے نبی دا یار پوچھ دے امی جی میرے نبی دا کی حال ہے؟ اے محبت دے پیار دا معیار، فرمایا امی جی آمنہ تے لال محمد دا کی حال ہے صلی اللہ علیہ وسلم۔ فرمایا تینوں اینا مارے ہیں تے اجے بھی انہوں نے ہی پوچھ رہے ہیں۔ فرمایا جی تو جینا مرنا ہی انہوں نے نہ لا چھڑے ہے تے پھر انہوں نے بارے پوچھنے ہیں۔ انج کر کے زخمی نے تے آ رہے نے پکڑ کے لے آیا جا رہے ہیں، میرے آقا انج کر کے ویکھے ہیں، دروازہ کھول دائے تے جناب ابو بکر زخمہ دے نال زخم ہوئے نے، مارے ہیں ظالمانے، لڑکھڑان دے آ رہے نے تے چل دے آ رہے نے، میرے آقا نے انج کر کے اپنے سینے دے نال لائے تے سینہ بھی ہوئے علم نشرح لک صدرک، علم نشرح لک صدرک۔ وہ جڑا میرے پیغمبر دے سینہ اتھر دے نہ لگ جائے، جڑا میرے پیغمبر دے جسم نہ لگ جائے، وہ کسے دا استقبال او دا باپ کر دے، کسے دا استقبال او دی ماں کر دیئے، کسے نو اٹھ کے او دا چاچو مل دائے، او دا جناب مقتدی مل دے، امام مل دے، خطیب مل دے، استاد مل دائے۔ واہ ابو بکر تہاڈی عظمت دے قربان جاواں، آمنہ تے لال علیہ السلام دو جہانہ دے سردار، مرشد اعظم، کامل مرشد، اور ساری کائنات دے لج پال کھڑے ہو جاندے نے، کہندے نے ابو بکر سینے دے نال لگ جائے۔ میرے آقا اپنے یار غار نو اپنے سینے دے نال لا لیندے نے۔ واہ ابو بکر میں تیری عظمت دے قربان جاواں، آج بڑے بڑے بکواس کر دے نے، آج بڑے بڑے دیاں زباناں دراز نے، لیکن یہ جناب پونک دے رہن بکواس کر دے رہیں گے۔ ابو بکر دی شان اندر کمی نہیں آ سکتی، ابو بکر دی شان دے اندر کمیاں نہیں آ سکتیاں، قیامت تک جب تک زمین و آسمان دا نظام قائم تے دائم رہے گا، جب تک سورج چمکتا رہے گا، جب تک چاند چمکتا رہے گا، جب تک دریا تے ندی نالے موجر رہیں گے، دنیا دا نظام چلتا رہے گا۔ ابو بکر دی عظمت عزت انشاءاللہ پرچار ہوندے رہیں گے۔ جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے آقا مسجد نبوی دے اندر تشریف فرما رہے، فرمایا تواڈے وچوں کیڑا ہے جنہیں اج نفلی روزہ رکھے ہے؟ سارے چپ۔ جناب ابو بکر کہندے نے سونیا میں رکھے ہے۔ میرے آقا فرماتے نے کون ہے جنہیں آج جنازہ پڑھیا اپنے کسے مسلمان ویر دا؟ سارے خاموش۔ فرمایا سونیا میں رکھے، میں پڑھ کے آیا جنازہ۔ میرے آقا فرماتے نے کون ہے
جنہیں اج کسے بیمار دی بیمار پرسی کیتی ہے اپنے رب نو راضی کرنے واسطے. اسی تے ادھر جانے ہاں جدھر کوئی مطلب ہوندا ہے. اسی او دا جنازہ پڑھنے ہاں جدھر کوئی تعلق ہوئے مطلب ہوئے. پھر جنازہ پڑھ کے وہ اگوں دی لنگنے ہاں. بڑے افسوس دی بات. بلکہ ساڑھے ایک دوست, نام نہیں میں لینا چاہتا, وہ کہتے ہیں مینوں ایک نا ایم پی اے دا امیدوار ہے, وہ پوچھتا ہے جی حضرت صاحب سیاسی جنازے ہوندے نے پڑھنا جانا پیندا ہے تے کدی کدی ہے وضو نہیں بھی کریدا تے ہو جاندا کہ نہیں ہو جاندا. میں کہا صدقے قوم دیا معمارا, صدقے جاواں تیری سیاست دے تیرے جنازہ پڑھن تے کہ وضو بھی نہیں کریدا. اکثر جنازیاں تے عید والے دن بندے وضو نہیں کرتے کیونکہ عید والے دن بھی سرخی پاؤڈر لا لیا ہوندا ہے. بالکل بعد یاد ہوندا ہو وضو تو کیتا ہی نہیں. پھر کہتا چلو خیر ایویں ہی صحیح. وہی کردا جڑا 5 وقت دا نمازی ہے. تے جن نے صرف عید والے دن عیدگاہ دے اندر یا مسجد اندر آنا انہیں کتنے وضو کرنا ہے. اللہ سانو دین دی سمجھ عطا فرمائے. اللہ سانو دین دے مطابق کتاب و سنت عمل کرنے دی اللہ توفیق عطا فرمائے. اللہ سانو باوضو ہو کے نمازاں ادا کرنے دی توفیق عطا فرمائے. کنا دین آسان ہے. نبی پاک نے فرمایا تسی اے جراباں اے ہن سردیاں نے ویکھو نا کنی آسانی ہے کہ تسی وضو کر کے جراباں پہن لو تے مقامی بندے واسطے ایک دن تے ایک رات یعنی 5 نمازاں پڑھ سکتا ہے. جڑا مسافر ہے وہ 3 دن واسطے وہ نمازاں ادا کر سکتے ہیں. جراباں تے مسا کرے. لیکن سانو تے انہاں مسئلے دا پتہ ہی کوئی نہیں. اسی کہنے چونکہ ہمارے امام نے یوں کہا ہے اس واسطے وہ تے موزیاں دا ذکر سی جراباں دا تے ہے ہی کوئی نہیں. اللہ آسانی دے رہے ہیں, اسی کہنے ہیں بھی نہیں وہ اے کام نہیں کرنا. اللہ سانو 5 وقت دا نمازی بنائے. اگر چاہتے ہو نا کہ قیامت دے دن ابو بکر دا ساتھ مل جائے ہے نا سارے دے ذہن دے اندر انشاءاللہ, اللہ سے مینوں تانوں صحابہ دا ساتھ نصیب فرمائے. اللہ نبیاں دا ساتھ نصیب فرمائے. اللہ اپنے ولیاں دا ساتھ نصیب فرمائے. پھر نمازاں پڑھنیاں پہن گیاں. میرے آقا فرماتے نے ابو بکر نے جنازہ بھی پڑھے ہے, روزہ بھی رکھے آئے, بیمار پرسیاں بھی کیتیاں نے, باقی سارے خاموش نے. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام جناب ابو بکر تے بڑے راضی, میرے پیغمبر تے یارے خارے بڑے راضی نے. آمنہ تے لالے ایک دن وہ یہودی نو تھپڑ مارا نا یہودیاں دے معبد خانے دے اندر, جیڑا میرے پیغمبر تے رب دی توہین کر رہا ہے. نعوذ باللہ اینا دا یہودیاں دا مدرسہ ہے, اونا دا معبد خانہ ہے, تے یہودی بے ایمان کہہ رہا ہے کہ اللہ نعوذ باللہ فقیر ہے تے اسی غنی ہاں. تے جناب ابو بکر نے کھچ کے مارے دے منہ تے تھپڑ, او کیس لے کے میرے پیغمبر دی عدالت دے اندر آ گیا. میرے آقا فرماتے نے جی ابو بکر تھپڑ مارے ہی؟ فرمایا سونے مارے ہے. اینو اے بھی پوچھا بھی انہیں بکواس کی کیتا ہے, انہیں کیا کیے, انہیں اللہ دی توہین کیتی ہے. میرے کو برداشت نہیں ہویا. میرے آقا فرماتے نے ہاں بھائی. کہندا جی نا میں ہو ہی نہیں سکتا, یعنی مکر گیا, انکار کر دیتا. میرے آقا فرماتے نے ابو بکر کوئی گواہی پیش کر, اگر گواہ نہیں تے پھر بدلہ دین واسطے تیار ہو جا. کیسی عدالت ہے میرے پیغمبر دی. ساڑھے ڈیرے اندر بھی فیصلے ہوندے نے, منہ ویکھ کے فیصلہ کیتا جاندا ہے. ایدنا بڑا تلک ہے, بڑا امیر ہے, اے نہ ہوئے فیصلہ ہے تے خلاف دیتا نے کل نو ووٹ نہیں دینے, اے نے میں نو کل نو فنڈ نہیں دینا,
ਇਹਨੇ ਮੈਨੂੰ ਤਨਖਾਹ ਨਹੀਂ ਦੇਣੀ, ਇਹਨੇ ਮੈਨੂੰ ਚੰਦਾ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਨਾ ਨਾ ਮੇਰੇ ਵੀਰ, ਮੇਰੇ आका फरमाते ने अबू बकर गवाह पेश कर। जनाबे अबू बकर फरमाते ने सोने अल्लाह दे नबी जी सारा मदरसा यहूदियां दा सी, मैं कल्ला ही उत्थे मुसलमान सा, मेरी कोई गवाही नहीं देगा। मेरे आका फरमाते ने अबू बकर जिन्नी देर तक गवाही नहीं देगा किवें यकीन आए, किवें हो सकता है, किवें मैं मान लवां लोग की कहेंगे। जनाबे अबू बकर बड़े परेशान ने। आसमान तो आवाज आती है ऐ जिब्रील जी, रब्बे जलील जी फरमाया जिब्रील जाना मेरे पैगंबर दे यारे खार अबू बकर दियां गवाहियां तू दे दे। वाह अबू बकर मैं तुहाडी अज़मत दे कुर्बान जावां, बेटी ते इल्जाम लगा ते अल्लाह ने आसमान तो कुरान नाज़िल कर देता है, उत्थे गवाहियां दी लोड़ पई है। अल्लाह ने आसमान तो जिब्रील नूं भेज छड़िया है, हुण बाप दियां गवाहियां दी लोड़ है। ओए कैसा कराना, कैसी अज़मत ते शान है, किसे दियां गवाहियां कोई दे रहा है, किसे दियां गवाहियां लोग झूठे कुरान चौके दे रहे ने, पैसे लैके गवाहियां दे रहे ने। इंज करके जिब्रील आए ने, कहते ने सोनिया ए यहूदी झूठा है, अबू बकर सच्चा है, अबू बकर सच्चा है। मिनन नबिय्यीन व सिद्दीकीन व शुहदाई व सालिहीन व हसुन उलाइका रफ़ीका। बड़ियां शाना ये बयान करने वास्ते कई जुमे दरकार ने। जो मेरे आका गारे सौर ते जान लगे, हिजरत करन लगे ना, हाय हाय इंज जा कुंडी खड़काई ना यारे गार सिद्दीक दी। हज़रत अबू बकर रज़ी अल्लाह ताला दोपहर का वेला है भी, दोपहर वेले खैर होवे सही, दरवाज़ा खुलिया। मेरे आका फरमाते ने अबू बकर जी सोने, फरमाया मैं मक्का छड़ के जा रहा। जनाबे अबू बकर परेशान हो गए। फरमाया अबू बकर परेशान नहीं होना, तू भी मेरे नाल ही जाना है, तू भी मेरे नाल ही जाएगा। फरमाया अबू बकर ए मैं फैसला नहीं किया, तू मेरे नाल जाना है, तेरा नाम अल्लाह ने आसमान ते ले आए कि तेरा अबू बकर भी तेरे नाल ही जाएगा हिजरत करके। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम सवारी ते सवार ने। जनाब अबू बकर कदी अगे कदी पिछे, किते मेरे यार नूं कोई तकलीफ ना पहुँचा जाए, किते दुश्मन ना देख लै। अगों मिलने वाला मिले, उन्हें पूछया ए कौन ने? हुण आप दा लकब है ना चूंकि सिद्दीक के हमेशा सच बोलना है, ते फिर सिद्दीक ने सिद्दीक बन के दिखाया। पूछन वाले पूछते ने सवारी ते सवार कौन है? जनाब अबू बकर सोचन लग पे, जे क्या आमिना दे लाल ने ते फड़े जावांगे, जे क्या कोई होर ने ते झूठ बोलिया जाएगा, ए सिद्दीकियत ते दाग लग जाएगा, ये भी यारे गार। जनाब अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने ओ मेरे कोलों पूछन वाले आ, ए मेरे रहबर ने, मैनू रस्ता दिखान वाले ने। सिद्दीक ते लकब दी लाज रखी है। इत्थे नाम अब्दुल्ला है ते सारा दिन झूठ बोलदा है। नाम की है जी अबू बकर, ते है किथे वो थाने फड़िया मोटरसाइकिल चोरी च। ओए नाम दी लाज रखिया कर, तेरे वालिदैन ने तेरा नाम अच्छा रखे है। अपने मापियां दी इज्जत दी लाज रखिया कर, अपने नाम दी इज्जत दी लाज रखिया कर। नाम अब्दुल रहमान, अब्दुल रशीद, किसी का नाम अबू बकर, उस्मान, उमर, ते अल्लाह सानू काम भी उन्हां नाल करन दी तौफीक अता फरमाए। ओए इस मसले सुन के इधरों इधर ना कट दिया करो, चस्के ना लिया करो। कुरान सुन के, हदीस सुन के अमल करया करो। मसाइल बड़े हुंदे ने, अल्लाह सानू अमल दी तौफीक अता फरमाए। अमल कोई नहीं साडे अंदर, बड़े मसले
ہر بندے نو ہر مسئلے دا پتہ ہے، لیکن ساڑے اندر عمل کوئی نہیں۔ جمعہ دا دین اللہ سانو سن کے سنا کے عمل دی توفیق عطا فرما۔ میرے آقا علیہ السلام انج کر کے غارِ سور دے اندر جا رہے نے، میرے پیغمبر دے قدم زخمی ہو جاندے نے۔ انشاءاللہ کسے موقع تے اسی انشاءاللہ ہجرت میرے پیغمبر دی سارا واقعہ بیان کریں گے، لیکن اشارہ تنرز کردہ چلا۔ میرے آقا علیہ السلام انج کر کے قدم زخمی نے، میں جناب ابو بکر فرماندے نے سونیا انج کرو میرے کندھیاں تے آ جاؤ، انج کر کے واہ ابو بکر میں تیری عظمت دے قربان جاواں، واہ ابو بکر میں تواڈیاں شاناں دے قربان جاواں، اوے کائنات دا سردار دو جہاناں دا سردار انج کر کے میرے پیغمبر دے کندھیاں تے اللہ تانوں مکے لے جائے۔ غارِ سور تے تو بندہ کلیاں ہی چڑھ دے نا تے بندہ تھک جاندا ہے، 3.25 میل دی چڑھائی ہے۔ جدوں بندہ انج غارِ سور دیاں زیارتاں کردا ویندا ہے، او جناب رستے ویکھدا ہے، بندہ کہندا ہے ابو بکر میں تیری عظمت دے قربان جاواں، اینا راواں تے اینا نکیلیاں پتھراں تے میرے پیغمبر نو اپنے کندھیاں تے چک کے غار دے اندر ٹر گیا ہے۔ میرے پیغمبر دے قدم زخمی نے، جناب ابو بکر اندر داخل ہوندے نے، کسے مخشارے اندر جا کے سارے سوراخ بند کیتے، انج کر کے میرے پیغمبر دا سر ابو بکر دی گود اندر اے سارے انج کھلے جویں ریل دے اندر قرآن کھلا پہ آئے۔ انج ریل ہوئے نا تے قرآن بندہ انج کھول دے تے انج جناب ابو بکر دی گود اندر میرے پیغمبر دا چہرہ مبارک ہے تے ادھروں آپ دے آنسو، کئی دفعہ تسی واقعہ سنیا اشارتاً آپ دے آنسو میرے پیغمبر دے چہرہ انور تے گر رہے ہیں، اور کسے دے آنسو ماں دی گود دے اندر، کسے دے آنسو ابو بکر دے میرے پیغمبر دے اس چہرے تے، اور جس چہرے جیسا اللہ نے کائنات تے بنایا ہی کوئی نہیں۔ جدو انج کر کے غار دے اندر نے تے اللہ پاک نے آسمان تو قرآن نازل کر چھڑے آئے، اللہ فرماتے نے اللہ تنصروہ فقد نصرہ اللہ، اللہ تنصروہ فقد نصرہ اللہ، اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحب لا تحزن لا تحزن لا تحزن ان اللہ معنا۔ ابو بکر واحد و صحابی ہے جنہوں میرے اللہ نے صحابی آکھے آئے، جنہوں میرے رحمان نے صحابی دا لقب عطا کیتا ہے، صحابی جیسی عظمتاں عطا کیتیاں نے۔ میرے آقا علیہ السلام اللہ فرماندے نے اللہ تنصروہ فقد نصرہ اللہ، پھر کہہ دیو اللہ تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن، غم نہیں کرنا، غم نہیں کرنا، پریشان نہیں ہونا، پریشان نہیں ہونا، تواڈے نال تواڈا اللہ ہے، تواڈے نال تواڈا اللہ ہے، غم نہیں کرنا، پریشان نہیں ہونا۔ واہ ابو بکر میں تیریاں کیڑیاں کیڑیاں عظمتاں بیان کراں، کیڑیاں کیڑیاں شاناں بیان کراں۔ اج کل کے ایک بی بی میرے نبی دے کول آئی ہے، آ کے کہندی ہے سونیا اے مینوں مسئلہ دس، میرے آقا مسئلہ دس دے نے۔ پھر میرے آقا فرماندے نے اے بی بی اگر تو دوبارہ آویں مینوں نہ پاویں، اے بی بی مینوں نہ پائے میں نہ ہوا،
میرے تو بعد مسئلہ میرے ابو بکر کو پوچھ لویں جی دے تذکرے امام کائنات اٹھتے پہندے بلکہ میرے آقا علیہ السلام اکثر اپنی مجالس کے اندر حضرت ابو بکر دے حضرت عمر نام ہی ہوندے نا تے غیر موجودگی دے اندر میرے آقا فرمان دے اے میرے ابو بکر نے انج آکھیا ہے، اے میرے عمر نے انج کیا ہے، اے میرے یار غار نے انج آکھیا ہے۔ وہ پتہ ادو لگتا ہے جدو یار دی محبت دے تذکرے دی غیر موجودگی دے اندر ہون اور سامنے بہ کے تے سارے ہی تعریفاں کر دینے۔ جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام آپ دے یار غار میرے پیغمبر دی زندگی دے اندر میرے پیغمبر دی زندگی دے اندر مسجد نبوی دے اندر 17 نمازاں میرے پیغمبر دی موجودگی دے اندر پڑھائیاں نے 17 نمازاں میرے پیغمبر دی موجودگی دے اندر جناب ابو بکر نے پڑھائیاں اور میرے آقا علیہ السلام نے سامنے اس خواہش دا اظہار کیتا سونیا میرا دل کردا ہے کہ بیٹی میری ہوئے تے بیوی آمنہ دے لال محمد دی ہوئے صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے پھر اس خواہش نو بھی پوریا کیتا پھر کیا سی سونیا میرا دل کردا ہے کہ تہاڈا چہرہ ہوئے تے میریاں اکھاں ہون میں تکدا رواں درمیان جو کوئی چیز حائل نہ ہوئے۔ پھر اللہ نے غار ثور دے اندر اوتھے کوئی بھی نہیں میرے نبی دا چہرہ ہے تے ابو بکر دیاں اکھاں نے۔ واہ ابو بکر تہاڈی عظمت تے قربان جاواں کیسیاں شاناں عطا فرمائیاں نے۔ پھر استقامت دے بڑے پہاڑ نے جدو میرے پیغمبر علیہ السلام آپ دی رحلت ہوئی وفات ہوئی نا تے جناب عمر نے تلوار کٹ لی کہ میں گردن اتار دیاں گا کیونکہ جدو کوئی اپنا ٹر جائے پھر ہوش و حواس گم ہو جایا کر دینے پھر جذبات اونا دا معیار بدل جاندہ ہے۔ جدو تہاڈا یار تہاڈے نال محبت کرنے والا چلا جائے پھر سارے انداز ٹوٹ جاندے نے بندن ٹوٹ جاندے نے۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بڑے استقامت دا پہاڑ انج کر کے صحابہ کٹھیاں کیتا ہے تے پڑھ دینے وَمَا مُحَمَّدٌ وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ صحابہ نو اندر حضرت آئے جیڑا اللہ نو اللہ مند ہے اللہ ہمیشہ زندہ رہن والا ہے تے نبی پاک دنیا تو چلے گئے نے آمنہ دے لال وفات پا گئے نے بلکہ ایک دن مسجد نبوی دے اندر میرے آقا فرماندے نے صحابہ ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے وہ چاہے تے رب دی ملاقات پسند کر لے چاہے تے دنیا تے رہنا پسند کر لے اس بندے نے اللہ دی ملاقات نو پسند فرما لیا ہے۔ صحابہ ماشاءاللہ سبحان اللہ الحمدللہ بھی ایڈی سونی گل ہے۔ ایک کونے دے اندر جناب ابو بکر تشریف فرما لے انہاں دی اکھاں جو چھم چھم آنسو جاری نے صحابہ فرماندے نے ابو بکر ایڈی سونی نبی پاک نے گل کیتی ہے تے تو رون لگ پے ہیں۔ جناب ابو بکر کہندے نے او ساتھیو تانوں پتہ ہی نہیں نبی پاک نے کی آکھیا ہے۔ نبی پاک نے کیا ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے ایک بندے نو دنیا دے اندر ایک بندے نو اختیار دیتا ہے او چاہے تے دنیا تے رہنا پسند کر لوے
او چاہے تے اللہ نال ملاقات نو پسند کر لوے، اس بندے نے رب نال ملاقات نو پسند فرما لے ہے۔ او نبی دے او یارو اے دے وچ مبارکہ دین والی گل کوئی نہیں جے۔ اگر اس کائنات دے اندر او شخص تے صرف آمنہ دے لال محمد نے صلی اللہ علیہ وسلم، صرف اللہ اپنے نبی نو اختیار دے سکتا ہے تے نبی پاک سانو چھڑ کے چلے جے۔ آمنہ دے لال دنیا تو جان لگے جے، نبی پاک دی روانگی دے دن تھوڑے رہ گئے نے، اب دنیا تو رخصت ہون لگے نے۔ آئے میں قربان جاویں تے موت دیاں کھیڈانے، اے تے موت اپنے کھیل نے۔ آئے اللہ میں قربان جاواں، انج کر کے وقت گزردا جا رہے ہیں۔ میرے پیغمبر دے یارے غار جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ خلیفۃ المسلمین بن گئے۔ میرے پیغمبر دی وفات تو بعد سارے نے انج متفق ہو گئے، اتفاق کر کے کسی نے اعتراض نہیں کیتا۔ اے میرے پیغمبر دے چانے سارا نے جناب ابو بکر نو خلیفہ مان لیا، بلکہ ایک دن اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا میرے پیغمبر دے کولوں پوچھ دیاں نے، انج کر کے آسمان تے ستارے چمک رہے نے، پوچھ دیاں نے سونیاں اینا ستارے جنیاں بھی کسے دیاں نیکیاں ہے نیکے نہیں ہے؟ میرے آقا فرماندے نے عائشہ میرے یار عمر دیاں نیکیاں نے۔ اماں جی عائشہ نے چپ کر گئیاں، انہاں دے ذہن چ سی کہ نبی پاک کہیں گے تیرے ابو بکر دیاں نیکیاں نے، تے نبی پاک نے کہہ چھڑیا عمر دیاں نیکیاں نے۔ میرے آقا سمجھ گئے، میرے آقا فرماندے نے عائشہ اے میری حمیرہ، اے میری عائش، جو تو پوچھنا چاہنی ہے، اوے عمر دی ساری زندگی دیاں انیاں نیکیاں نے، میرے ابو بکر دیاں ایک رات دیاں انیاں نیکیاں نے۔ او جیڑی رات غارے سور دے اندر گزاری سی، او جد یاری دا پہلا نمبر ہے، آج بھی یہ روز دے اندر ہے، میرے نبی دا پیارا ابو بکر، جگ من گئی سارا ابو بکر، جد یاری دم پہلا نمبر ہے، آج بھی روز دے اندر ہے، میرے نبی دا پیارا ابو بکر، جگ من گئی سارا ابو بکر، جد اے زمانہ دشمن میرے آقا دا، جد میرے آقا دا دشمن اے زمانہ اے، اس ویلے بھی آقا دا ابو بکر دیوانہ اے، رب نے یار نو یار دیتا، ہر دن دا غم خار دیتا، میرے نبی دا پیارا ابو بکر، جگ من گیا سارا ابو بکر۔ اے میرے پیغمبر دے یار ابو بکر نے انج کر کے خلیفۃ المسلمین بن جاندے نے۔ میرے آقا علیہ السلام دے اے جناب یار غار، ہن آ گیا وقت جدائیاں والا، ہن آ گیا وقت بائی جماعت الثانی بائی جیڑی آج 22 تاریخ ہے، او مسلمان آمنہ دے لال دے یار غار دی وفات دا دینے، میرے پیغمبر دی وفات دا دینے، جماعت الثانی 22 جماعت الثانی دا دینے، میرے پیغمبر دے یار غار 63 سال میرے نبی نے عمر پائی ہے، 63 سال ہی ابو بکر نے عمر پائی ہے، میرے نبی بھی غریباں نال پیار کر دے، ابو بکر بھی غریباں نال پیار کر دے، میرے آقا بھی بیوہ عورتاں نال محبت کر دے، ابو بکر بھی انہاں دا خیال کر دے، ادھی رات نو اٹھ کے جا کے بڈھی ماں دیاں جا کے بکریاں چو کے دے او دے گھر دے اندر جھاڑو پھیر
پھر دے انہاں یتیماں دا خیال کر دے اللہ دی قسم او یتیم تے یتیم ہی ہوندا ہے بلکہ میں آج فیس بک تے پڑھ رہا سا ایک مالک دی اونٹنی مر جاندی ہے اونٹنی دنیا تو چلے جاندی ہے چھوٹا جہا اونٹنی دا بچہ ہے اونٹنی دا بچہ ہے رات نو غائب ہو جاندا ہے صبح دی حویلی دے اندر آ جاندا ہے مالک بڑا پریشان ہوندا ہے پتہ نہیں ہے اونٹنی دا بچہ رات نو کتھے چلے جاندا ہے ایک دن سورج غروب ہون تو بعد او دا پیچھا کردا ہے اوے باہر میداناں دے اندر پہلی دے اندر جتھے او دی ماں دی لاش پئی ہے اونٹنی دا بچہ ساری رات ماں دے کول بیٹھا رہندا ہے اونٹنی دا بچہ ہے جانور لیکن ماں نال بڑا پیار کردا ہے اوے ماں باپ دا پیار ہی ایسا ہویا کردا ہے ماں باپ دیاں تے محبتاں ایسیاں ہویا کردیاں نے بھاویں پرندیاں دی ماں ہووے بھاویں جانوراں دی ماں ہووے بھاویں انساناں دی ماں ہووے ہائے میں قربان جاواں جنہاں دی ماں کوئی نہیں ہوندی انہاں دی ماں جنہاں دی دنیا تو ٹر جاندی سی جناب ابو بکر انہاں دے گھر جاندے یتیماں دا خیال کر دے میں تے اللہ پاک نے نہیں کیا چھڑے اے ابو بکر میں تینوں آپ صحابی آکھے میں تے اللہ نے نہیں کیا دیتا من النبیین والصدیقین آیا ہن او دن جس دن میرے نبی دا یار ابو بکر دنیا تو جان لگے نے ہائے ہائے ایک لونڈی تے دو اونٹنیاں اے یہ صرف مال و دولت تے کیا اے بھی عمر نو کیا جے بیت المال دے اندر جمع کرا چھڑیا جی اے قرضہ تھوڑا جے ادا کر دینا انج کر کے پترانوں کول بلایا تے بیٹیاں بھی کول نے باپ دے آخری زندگی دے ایام گزر رہے نے 2 سال 3 مہینے 10 دن آپ نے خلافت کیتی ہے سن 13 ہجری 22 جمادی الثانی انج کر کے بیٹیاں کول نے بیٹے کول نے تے جناب ابو بکر کہندے نے او میرے گھر والے ہو مینوں جڑا کفن دینا جے اینا نویاں چادراں اندر نہ دے آجے اے نیاں چادراں اے نواں کفن جیڑا اے مردیاں نالو زندہ نو زیادہ ضرورت ہے مینوں اینا پرانے کپڑیاں دے اندر ہی دفنا دے آجے اس قبر دے اندر اے نہیں پوچھے آ جانا کفن کنے دا ہے اے نہیں پوچھے آ جانا تیرا مال و دولت کنا ہے میرے نبی دا یار میرے نبی دا پروانہ اے میرے پیغمبر دا جانے سارے جناب ابو بکر دنیا تو جا رہے ہیں زندگی دی آخری کڑیاں نے انج کر کے گھر والے کول بیٹھے نے آیا ہے تے موت نے نہیں ویکھے اگے تے نبی دے یار نبی پاک نو روندے نے اج ابو بکر بھی جا رہے آئے اج نبی دا یار بھی جا رہے ہیں امنا جی عائشہ رو رہیاں نے اگے تے سر دا تاج چلا گیا اج باپ بھی چلا گیا ہے ہائے میں قربان جاواں ہائے اللہ میں تیری عظمتاں دے قربان جاواں میں تیریاں قدرتاں دے قربان جاواں انج کر کے جناب ابو بکر دنیا تو چلے جاندے نے انا للہ و انا الیہ راجعون انج کر کے جنازہ جا رہے ہیں آئے جنازے تو نے اوروں کے اٹھائے ایک دن تیرا بھی جنازہ اٹھایا جائے گا جنازیاں تے نال جاننا ہے ایک دن تیرا بھی جنازہ اٹھے گا اعلان سننا ہے ایک دن تیرا بھی اعلان ہو جائے گا کفن لے کے آنا ہے ایک دن تیرا بھی کفن لے آندا جائے گا آخری دیدار کرنا ہے تیرا بھی دیدار کیتا جائے گا آئے اللہ میں قربان جاواں انج کر
کے جناب ابو بکر دا جنازہ جا رہے ہیں، ایک چھوٹی جی بچی ہے تے جنازے تے نال روندی جا رہی ہے، جنازے نال روندی جا رہی ہے، کہندی ہے چاچا میری ماں بھی کوئی نہیں، چاچا ابو بکر میرا باپ بھی کوئی نہیں، اے چاچا جی تسی سانو کھانا بھی کھلان دے سو، ساڈا خیال کر دے سو۔ اے بچی بول دی ہے تے نبی دے یار تڑپ جاندے نے، اے بچی بول دی ہے تے نبی دے یاراں دیاں اکھاں بھر ہوندیاں نے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے جنازہ پڑھاندے نے، جناب عمر بھی بڑے دلیر بڑے استقامت والے، نبی دا یار جناب ابو بکر دنیا تو چلے گئے، 63 سال زندگی پائی، دنیا تے ویرا براسی تے جڑی جگہ دیتی ہے ما بین بیتی و منبری، کہہ دو سبحان اللہ۔ اوے ابو بکر دے دشمنانوں پتہ چل جائے کہ ابو بکر نال محبت کرنے والے زندہ نے۔ ما بین بیتی و منبری، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، اللہ نے کائنات نو پیغام دے چھڑے ہے، نبی دیاراں دے دشمنانوں پیغام دے دیتا ہے، ابو بکر دے خلاف جڑے زہر اگل دے نے انہاں نو پیغام دے دیتا ہے، میرے ابو بکر دی آج جس جگہ تے قبر ہے وہ جنت دا باغیچہ ہے، وہ میں تے تسی نہیں کیا، وہ آمنہ تے لال محمد نے آکھے ہے صلی اللہ علیہ وسلم۔ پھر میرے محبوب نے بھی خود نہیں کیا، کن نے کہلوایا ہے؟ اس کیاری نو جنت دا باغ کن نے بنایا ہے؟ رب ذوالجلال نے بنایا ہے۔ اور یارو اگر میرے پیغمبر نہ وفا دیکھنی ہے تو پھر ابو بکر دی وفا ویکھ لو، اگر پیار کر دیو آمنہ تے لال دے نال پھر انج دا پیار کر جویں میرے نبی دے یارے غار نے کیتا ہے۔ اور بڑے ایسے واقعے آئے کہ جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے اندر اللہ نے آسمان تو قرآن نازل کر چھڑیا اور انہاں لوگاں نو پیغام دیتا ہے کہ میرے ابو بکر دا نام انشاءاللہ قیامت تک زندہ و تبندہ رہے گا، جب تک دنیا دا نظام چمکتا دمکتا رہے گا ابو بکر دا نام بھی انشاءاللہ چمکتا دمکتا رہے گا انشاءاللہ۔ کہہ دو انشاءاللہ۔ اللہ سانو قیامت دے دن ابو بکر دا ساتھ نصیب فرما دیں، اللہ قیامت دے دن عمر دا ساتھ نصیب فرما دیں، اللہ اپنے نبی دے یاراں دا ساتھ نصیب فرما دیں، اللہ اپنے نیک بندیاں دا ساتھ نصیب فرما دیں۔ بڑے بڑے آئے دنیا تو چلے گئے، اگر میرے آقا دنیا تے نہیں رہے، میرے نبی دے یار دنیا تے نہیں رہے، بڑے بڑے اولیاء اللہ آئے دنیا تے نہیں رہے تے رہنا تجھی تے میں بھی، لیکن ایک دعا کریا کر توفنی مسلمن والحقنی بالصالحین، اللہ جدو موت آئے تے اسلام تے آئے تے مسلمان بنا کے ماری، اللہ دنیا تے کسے دا محتاج نہ کری، اپنی ہی ذات دا محتاج رکھی۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔